آکھو تو میں چھوڑ دے ماں ملنگ سائی حوصلہ کرے آئے اللہ واسطے روز اتنا ماتم کر دیو اے دو 40 گھوڑے سوار ٹر آئے اینا دے ہاتھی چنیزے آئے شاہ چاند چراغ لے اینا نیزے زمین چ مارے زمین چ نہیں رباب دے جگر اس پہ لگ دے آئے ایک کمینے دا نیزہ بھاری ہویا اے دا حق بنیا اے گھوڑے تو لمحا ریت ہٹاویا اصغر نوچاویا قرآن لیا اس گھوڑے تے بے کے نیزے دی چوج دیتی ہے اصغر نو کے نیزہ تے آیا ہے تے ماں پیا دیئے پیا تارا فجر دا چڑ سی اصغر پہ مرگ بلے سن بولی معمول الحسن علیہ السلام صلواتک علیہ وآلہ آبائی فی هذه الساعة وفی کل ساعة ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم وائل حتی تسکنہو ارزکاتو ان و تمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرج رب صلی اللہ محمد و آل محمد عظمت خاندان سیدہ با آواز بلند صلوات تلاوت فرمائش بیماران دی شفا یابی واسطے بھی بلند صلوات تلاوت فرمائش جتنے بے اولادن اونا دی اولاد نرینہ واسطے بھی ایک بلند صلوات تلاوت فرمائش نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ دا امام علی ہاتھ چاہو جرت نال بولو نعرہ حیدری اجازت ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات للہ رب العالمین والسلام علی اشرف الانبیاء والمرسلین بلند صلوات غرور فوج ستمگر کو توڑ سکتا ہوں رخ فرات نگاہوں سے موڑ سکتا ہوں آج چونکہ موضوع ہے شہزادہ علی اصغر بادشاہ اور علی بھاویں ایک دن دو ہوئے تے تامی علی ہے علی بھاویں کئی سال دو ہوئے علی علی ہے ربائی دا موضوع تو سمجھا رہے ہیں اینن بٹھا دیو اگر ہو سکے تے مہربانی جی تھوڑی جی جگہ دے دیو یا بہ جاؤ سر بہ جاؤ سارا مجمع تواڈے والے پاسے ویکھ رہے
اوتھی بھائی جی تھوڑی جی ہیلپ کر دیو ایتھے بہا دیو بہ جاؤ مہربانی جناب. غرور فوج ستمگر بسم اللہ جی حیدری. غرور فوج ستمگر کو توڑ سکتا ہوں رخ فرات نگاہوں سے. اچھا بولا نگاہوں سے. اے کہیں آکھے اے 10 محرم شبیر دہتا تے شداد علی اصغر 9 لاکھ چو کچھ بندے آکھیا انہاں آکھیا جی 6 مہینے دا بچہ ہے تے کر کچھ نہیں سکدا تے پانی تے قبضہ ساڈا ہے جیڑا بندہ میں ویکھ رہے ہو میرے حق وچ دعا کرسی. جدوں علی اصغر یہ گل سنی بھئی میرے بابے حسین نو کسی آکھیا بھئی تیرا 6 مہینے دا پتر ہے اے کر کچھ نہیں سکدا تے پانی تے قبضہ ساڈا ہے. علی اصغر دادی علی دے لہجے وچ بول کے 9 لاکھ دی اکھ چک پا کے پیا دین غرور فوج ستمگر کو توڑ سکتا ہوں رخ فرات نگاہوں سے موڑ سکتا ہوں. علی کا لال ہوں معجز نمائیوں کی قسم میں آفتاب سے پانی نچوڑ سکتا. ہاتھ کیا بولو حیدر. علم نو سلام جرت نال بولو حیدری. علی کا لال ہوں. مہربانی میرے بھائیوں شکریہ. حیدری. علی کا لال ہوں معجز نمائیوں کی قسم میں آفتاب سے پانی. ایک جملہ میرا دل میں جرت حضرت عباس دا پڑا. جملہ میرا نہیں جناب بلال کاظمی صاحب انڈیا دے ایک بڑے کمال شاعر نے اور انہاں دا جملہ ہے اور میں وہ پنجابی زبان وچ پڑھیا. جرت حضرت عباس دا پہاڑ ہے. ایک سیکنڈ دی میں سارے دی توجہ چاہیے چونکہ انڈیا دی اردو لکھنؤ حیدرآباد ایک اپنا سٹائل ہے مگر میں انہاں دا جملہ میں انہوں نے دسیا بھی جدوں میں ملیا میں انہوں نے دسیا بھائی تہاڈا ہے جملہ اردو دا لیکن میں اپنے ملک وچ پنجابی زبان وچ پڑھدا اور دعا جتنی ملے اے تواڈے تک بھیجدا. بلال کاظمی صاحب دا جملہ ہے انہاں حضرت عباس دی جرت ہے انہاں. اچھا ایک سوال دا جواب دیو تو میں جملہ پڑھا. ایک چہرے تے کتنی اکھاں ہوندیاں جڑے نہیں بولے سجے کھبے ویکھو. ایک چہرے تے اکھاں. کربلا دے میدان وچ کم از کم لشکر آئی 9 لاکھ دا. میرے مولا میری مدد کرے آئے. میں جملہ بلال کاظمی صاحب دا پڑھ رہا اس دربار چو جتنی واہ واہ سبحان اللہ بسم اللہ اور جتنی دعا بلند ہوئے اے دا ثواب ہونا تک پہنچے. کربلا دے میدان وچ لشکر آئی کم از کم 9 لاکھ دا. شاہ چند چراغ والے 9 لاکھ دا لشکر ہوئے تے اکھاں ہو گئیاں 18 لاکھ. انہاں فرمایا کربلا دے میدان وچ جڑا 18 لاکھ اکھاں چو نیندر کھو لوے اس نوں حضرت عباس. جنہوں سمجھ آئیو بولے مہربانی جناب بولو حیدر. یا عباس یا عباس. تھوڑا جا کھولو آواز. تسی بھی حیدری. کربلا دے میدان وچ جڑا بادشاہ 18 لاکھ اکھاں چو نیندر کھو لوے اس نوں حضرت ایک باری اچھا بولو تے قصیدہ پڑھیے. اس نوں حضرت دل ہے کہ باب الحوائج ایک کو قصیدہ شہزادہ علی اصغر دی عظمت دا اگر آنکھوں تے پڑھیے جناب. شریعت کا روشن ستارہ ہے اصغر. شریعت کا روشن ستارہ ہے اصغر. شریعت کا محمد کے پیاروں کو پیارا ہے اسے. تسی جیو علی علی جین علی علی وسن محمد کے پیاروں کو پیارا ہے اسے. محمد کے پیاروں کو پیارا ہے اسے. محمد کے پیاروں سنو ہاں جلین ولی کے مقدس صحن میں. جلین ولی کے مقدس صحن سنو 9 رجب کو اتارا ہے اسے. بسم اللہ بسم اللہ بسم اللہ.
سارے بولے آئے بے شک حیدری تیری زندگی ہوئے سنو نا رجب کو اتارا ہے سیگر سنانا رجب کو اتارا ہے سیگر سنانا رجب کو اتارا ہے بندیا دن حسین دا 6 مہینے دا پتر کر کو نہیں سکدا میں ممبر حسین تے کھڑ کے انہاں لوگاں نو چیلنج کر کے پیادا سنا ہے کہ نور نظر باندھتا ہے تیرا پاک جھولا پسر باندھتا جیو کیا کہنے کیا کہنے کیا کہنے کیا کہنے سنو 9 رجب کو اتارا ہے اصغر محمد کے پیاروں کو پیارا ہے اصغر تے میں پیادا سنا ہے کہ نور نظر باندھتا ہے تیرا پاک جھولا پسر باندھتا ہے سنا ہے نور نظر باندھتا ہے تیرا پاک جھولا پسر باندھتا ہے اے شہنشاہ ہے یہ یقین تجھ سا سخی دیکھا نہیں جہاں جس نے تجھ کو پکارا ہے پھر تجھ کو پکارا ہے اصغر تو نے مقدر سوارا ہے جیو بولو حیدری آؤ سید بولو حیدری بسم اللہ تو نے مقدر سوارا ہے سیگر تو نے مقدر سوارا ہے سیگر بابا جی پیر داغم شاہ جی سرکار آگئے ایک شیر فضائل دا ہور تے فضائل دی نوکری ختم شاہ چند چرا گئے پورے پاکستان دے ازاداروں 2 لفظ نے ایک لفظ اصغر او دا مطلب چھوٹا ایک لفظ اکبر اس دا مطلب بڑا دور حاضر دا یزیدہ دے شیعہ رٹ لائیے علی اصغر کربلا کیتا کیا ہے میں بادشاہ نو مخاطب ہو کے پیادا تو بے شیر ہو کر بھی ایسے لڑا کہ جرت میں اکبر سے بھی بڑھ گیا جڑا حاضر ہے وہ بولے دوجے نو چھٹی ہے جڑا حاضر بیٹھے وہ ہاتھ چاوے بولے حیدری ذرا حیدر سارے بولے آئے تو نے مقدر سوارا ہے اصغر سنو 9 رجب کو بھول گئے محمد کے پیاروں کو جڑا یزید ملا دے علی اصغر کیتا کیا ہے ہن میں دلیل پہ دینا شیر آخری ہے میرا فضائل دا میں ممبر تے کھڑ کے بادشاہ نو مخاطب ہو کے پیادا تو بے شیر ہو کے بھی ایسے لڑا ہے کہ جرت میں اکبر سے بھی پھر رکھو ہو تو بے شیر ہو کے بھی ایسے لڑا ہے کہ جرت میں اکبر سے بھی بڑھ گیا ہے شاہی تیری ہے کونین پہ قبضہ تیرا ہے دارین پہ قضا جیسے تیرا اشارہ ہے پھر اشارہ ہے اصغر 9 لاکھ کو تو نے مارا ہے پھر آدھا سارے بولو حیدری پھر آکھا جی تو بے شیر ہو کے بھی ایسے لڑا ہے کہ جرت میں اکبر سے بھی بڑھ گیا ہے شاہی کونین پہ قبضہ تیرا ہے دارین پہ قضا جیسے تیرا اشارہ ہے اسے 9 لاکھ کو تو نے مارا ہے اسے بسم اللہ بہت مہربانی بسم اللہ بس فضائل اتنا کافی کچھ دنہ دا مہمان رہ گیا زہرا دا لال
آؤ اس شہزادے دا دکھ پڑھا جدا گل چھوٹا ہی تے ظالم دا تیر وزنی آ. شہزادہ علی اصغر دا دکھ پڑھن تو پہلے ایک دعا کردہ جڑی دعا شام میں غریبہ لے قبرستان کی تھی شبیر دی رول موئی دھی دی قبر تے اتنی ہائے بلند کرے آئے بھائی توڑی ہائے نہیں آمین ہوئے. صبح شام رو کے یو منگی کار مومنہ دعا ہون تشالا وسے گھر حسین دا. کرو ہائے بلند کرو نا توڑی ہائے نہیں توڑی امین ہے بابا. ہاں مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جندرے لہا. بسم اللہ اللہ ماتم قبول فرماوے. آ میرا بحر و مولا انہا عزاداران دی مکان قبول فرما. کوئی میں لمبی چوڑی گل نہیں کر رہا چونکہ میں شہزادہ علی اصغر دا دکھ پڑھن لگا. آؤ جڑی دعا غریبہ لے قبرستان شبیر دی رول موئی دھی دی قبر تے منگی او دعا میں پڑھ دینا ہائے تو کر دے وی تیری ہائے نہیں امین. میں آکھیا اصغر بھیڑ دے نالیا بولے نکے نکے ہتھا نال رسیا. لاڈ پہ کرین شالا دو میں تسے بھین تے بھیرا. ہاتھ نہ بنو میں تا نوکر ہاں میں تا آزاداران دا نوکر ہاں. اصغر بھین دے نالیا نکے نکے ہتھا نال رسیاں کھولے. لاڈ پہ کرین شالا دو میں تسے بھین تے بھیرا. ایک بند پڑا اصغر بھین دے نالیا بولے نکے نکے ہتھا نال رسیا. لاڈ پہ کرین شالا دوویں تس بھین تے بھیرا. اگر لائٹاں بند ہو جاویں تو لائٹاں بند ہو سکتی ہیں تے کروا دے سے. بند ایک پڑھ لگا آدھا پیاں ہویاں حق باطل دیاں او کئی جنگا لگا جت میدان وغادا. او کیتے قتل جوان جوانا نے شیوائے موڑے. بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ. راج کے رونا ہے کیتے قتل جوان باندھ دینا چوتھی سطر سمجھا ہے. کیتے قتل جوان جوانا نے اے شیوائے ہے مڈھ. اس تو کہ تریجی پھر چوتھی سطر جوانوں سمجھو. آدھا پیا جا پوچھ لے کل علماء تو اے کوئی قانون نہیں آدھا. او ہوئے قاتل چوتیاں سالان دا مقتول ہوئے چھے. جائن دی ماں دیا اصغرا میں تاجر راج کے چاہیے کوئی. مرحبا مرحبا نوکرہ. اچھا ہائے گل چھوٹا تیا دن تیر وزنیا. آدھا پیا جا پوچھ لے کل آئی علماء تو اے کوئی قانون نہیں آدھا. وے قاتل چوتیاں سالان دا مقتول ہوئے چھے. ایک وین دا سہارا بزرگ نہ روک دے تو میں بند نہ پڑھ دا. بزرگ دا کرین پڑھ دے ہوندے ہائے ہر مذہب دا قانون یو
تے دیندے جرم نو ویکھ سزائے او پر مسلماناں وچ کربل دے قانون دتے بدے آدپیاں کیتا قتل معصوم کو ترے واری ایون دی ماں تے بہن گواہ ہے کوئی ہائے کرنالا او پہلے تیر مارا ول قبر پٹی کیتا خنجر دے نالے یا حسین مرحبا مرحبا حسین رباب دے دکھا تے ہائے کرنالے ہو بسم اللہ پچھلے مائک بند کر دے صرف میں توڑے کو لو میں فضائل کیوں پڑھے میں مجلس آزادی تکمیل دی خاطر پڑھے چونکہ اے دن مصائب دن اور اتنا اہتمام توڑے روون واسطے ہے دھیاں بھیناں نو نار رلا کے آئے ہو بزرگ فرمیندے ہیں کہ کربلا دی جنگ چگر رباب دی جوڑی نہ ہوندی اگر اصغر تے سکینہ نہ ہوندے شاہ چند چراغ مٹی تے بے کے رونے والے ہوں تے لوگ اس جنگ نو سیاسی جنگ آ دے بزرگا دیان کے بھین رسیاں پا کے تے بھیرانوں کے نیزہ تے چھتری شارہ چ ڈسے آئے لوگاں کربلا جنگ نہیں ہوئی کربلا ظلم ہویا ایک جملہ میرا دل پیر دیگم شاہ جی میں پڑھا امام سجاد روایت کر دیں بھائی واقعہ کربلا تو بعد جتنی دیر اے ماما بھینا سمسن جتنی دیر میری ماں رباب زندہ رہی ہے نا ایک گٹھڑی ہاں اللہ کے رکھی کربلا تو شام تو مدینے او گٹھڑی ہاں ماتمی دا ہاتھ سارتے چاہیے امام سجادہ دن کے جدن میری ماں اس دنیا تو ٹوری میں آلیہ دے قدمہ تے ہاتھ رکھے میں اکھے اممہ گٹھڑی کھولیے تا صحیح اس گٹھڑی چاہے کیا مدینہ حلیا جدو آلیہ گٹھڑی کھولی تے گٹھڑی جو علی اصغر دے چھولے دیاں سڑیاں لکڑیاں ایک پتر دا خون آلودہ چولا جنو ہان اللہ کیا دیا یو میرا ایک دل نہیں ترے واری کو سنالا مرحبا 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 ہائے دی آواز بلند کرو تے میں علی اصغر دی شہادت دا ایک جملہ آکھا 10 محرم میدان کربلا شبیر زخمی باں سر تے رکھی اور حسین ہوکا ڈتا حل من ناصر ینصرنا کوئی ہے میری مدد کرن آلا ازاداروں اے دو شبیر دی حکل مکی اے دو اصغر پینگے چو زمین تے ڈھٹھا تے کونیاں دے بھار ٹور کے آدھے بابا پتران دیا ہوندیا پیو غریب نہیں سڑیں دے او بابا تیرا اصغر جے جیندے جدوں علی دیاں دھیاں ویکھیا تے وین بلند ہو گئے حسین دے کن تے جدوں علیہ دے روون دی آواز پئی اکبر بھول گیا قاسم بھول گیا اونو محمد شبیر نو بھول گئے بھین دے خیمے چاہ کے بھین دا ہاتھ نپ کے حسینہ دن کیوں رونیاں ہو اجے تے شبیر جیندے بی بی آدھیے تیرے اصغر رو آئے فرمایا کتھے میرا اصغر سین ہاتھ نپیا تے اس خیمے چلے آئے جتھے پتر کونیاں دے بھار پہ ٹردا شبیر پتر روحان اللہ کیا دن اصغر تو بھی سن لیا جو تیرا پیو غریب ہو گیا ہے اینج نکے نکے ہاتھ پیو دی داڑی تھلے رکھ کیا دے بابا او بابا من میدان لے چل میں پانی انج منگسا جی میں میری دادی زہرا حق منگیا اچھا ایتے میں بزرگان دا نا ایک بند پڑھ دو نا جدو میں محرم دے دینا شہزادہ علی اصغر دی شہادت پڑھا نا جوان نوہائے سارے کرے آئے اور ماتم بھی کرے آئے این شبیر پتر نو ویکھیا حسین جھک دے جھک دے جھک دے علی اصغر دے منہ تے جھکے حسین ارادہ کیتا میں پتر دا منہ چما تے بزرگا دے شاہ تسے پتر دا منہ چمیا کل سجن شبیر نو بھول گئے آئی یاد جوانی غازی دی دو اتھرو شاہ دے دل پہ ہے کوئی ہائے کرنا لاؤ اتھرو ڈھے پہ رخ اصغر تے پنڈی آلیاں رخسار معصوم دے دھل گئے علی اصغر سمجھیا پانی ہیں دوویں لاب معصوم دے کھل سر تے ماتم دا ہاتھ رکھو اور ہائے بلند کرو سر تے ماتم دا ہاتھ رکھو اور علی اصغر دی مکانے چاہے بلند کرو کدی نہ رو وہ جڑے کھلیاں بائیں کر کے روندے ہو علی دیاں پترہ تے دھیاں نو علی اصغر سمجھیا پانی ہیں دوویں لاب معصوم دے کھل گئے
شبیر ہکڑ لیتی ہے میری ماواں بہنوں میں ہاتھ بدی کھڑا میں تواڈے حصے دی ہن مکان دین لگا اے جملے بھی تواڈے حصے دے علی دیاں دھیاں تواڈا عزت پردہ سلامت رکھن حسین آدن رباب جی مولا اصغر میدان جانے تے مولا پھر بہن بھرا میرا خیمہ چھوڑو شبیر آدن کیوں بی بی آدھی میں تن پتر تیار کر دے وا حسین آدن کیوں رباب آدھی میں تن 9 لاکھ نہ کہ حسین ماں تو اولے ہو کے پتر میدان چ لے کے آیا شبیر تے عالیہ ٹر گئے اپنے خیمے میری سین پتر نو چایا تبرکات والا صندوق کھولیا ایک چولا علی اصغر نو پوایا سین دیاں وفا دے نا جملے سنیا ہے 2 چھوٹیاں چھوٹیاں تلواراں لٹکائیاں اصغر دے خشک والن چ کنگھی کیتی تے پتر دا منہ چوم کے پیا دی اصغر ماں نو سرخرو کرے علی اصغر تیر آیا تے خود جھلی علی اصغر تیر تیرے بابے حسین نو لگا نا تے ہر کوئی اکسی ہے تیری ماں دی دودھ دی تاثیر ہے ماں دیا ہتھاں تے تڑپ کے آدھے اماں ایک باری میدان جاون دے لوگ اکبر و قاسم دی جنگ بھولنا نہ گئے تے پتر نو بتری دھارا نہ بخشی بڑی سونی مکان ہے بڑا سونا گری ہے امتحان نہیں ہوندا مصائب اور ایک کوئی پہلی مجلس تو نہیں ہے صبح دیاں سنن لگ دیو ہر جگہ تے مصائب سن رہے ہو مگر بڑا سونا گریا کر رہے ہو میری سین اور ایس جملے تے او جتھے میرے او جڑے سارے بزرگ تے بھرا نے او پیچھے بھی تہاڈا بھی ماتم دا حسر تے آوے میں جملہ سائیں بڑا ہی اوکھا پڑھن لگا ہے انج کر کے ویکھو جرت علی اصغر دی ماں دی پتر نو تیار کیتا اس ہاتھ تے رکھیا سیدہ میری مدد کری میں تیرے پتر دا دکھ سمجھاواں اس ہاتھ تے سکینہ دا ہاتھ پکڑیا عالیہ تے شبیر دے سامنے آ گئی بسم اللہ پڑھ کے اصغر رکھیا حسین دے ہاتھاں تے عالیہ دے ہاتھ وچ دتا سکینہ دا ہاتھ تے امراء القیس دی دھی آدی ہے لو جویں خالی جھولی آیاس مرحبا ہائے کرن والے عزادارو مرحبا منہ تے ماتم کرن والے عزادارو مرحبا سر تے پرسا نوکرا عالیہ تے شبیر نو آدی ہے لو جویں تواڈے ویڑے خالی جھولی آیاس آج انجے لگی جانیاں حسین اصغر جانے تے تو جان سکینہ تو جانے تے علی دی دھی جانے این شبیر پتر نو لیا میں بالکل وین دے قریب آ گیا شبیر انج چایا جویں کاری قرآن چہندے ماواں بیٹھیاں نا میں انہاں واسطے جملہ آکھن لگا شبیر ٹرے چوتھے قدم تے حسین گیا نا تے اصغر دی ماں دی ڈھا نکل گئی حسین پیچھے مڑ کے آدن رباب جے آنکھیں تو میں پتر واپس کر دے وہاں فرمایا مولا میرا لاکھ اصغر ہوندہ میں تو اڈی جتی تو وار دے وہاں شبیر آدن رنی کیوں ہیں بی بی آدھی ہے میں ماں ہاں اگر ہو سکے تو میرے پتر نو انج نہیں ہے انج کر کے حسین آدن کیوں رباب آدھی ہے جتنی دیر تائیں تسی میدان آل جاسو میں خیمے کھلو کے اپنے پتر دا چہرہ وے دی راسا مولا میں تیری اصغر نو رج کے چاہے ہی کوئی نہیں شبیر اصغر نو چایا حسین میدان چاہ گئے اور استغاثہ بلند کیتا بڑی سونی ہائے کر رہے ہو تے 9 لاکھ چو کچھ لوگا آکھیا حسین پانی آپ پینے بہانہ پتر دا کر رہے ہیں 9 لاکھ چو کسے نو نہیں پتا جو علی اصغر بول سی آدھے نے خود پانی منگے تا دینے آ اے بھی جملہ اوکھے حسین آدھے منگ دے پانی پیو دے پاسے وے کیا دے بابا بھیراوان دیا قاتلہ تو منگن تا بڑا اوکھا بابا اینا میرا اکبر لایا اینا قاسم دی لاش تے گھوڑے بھجائے اینا میرے چاچے غازی دے بازو کلم کیتے مگر بابا تیرا حکم ہے بابا میں منگدہ پانی ماں کھلوتی ہے خیمے دے بوئے تے پیو پتر نو رکھے گرم زمین تے اصغر خشک لبا چو خشک زبان دا تیر چلایا او مسلمانو میں 3 دہاڑیاں دا تسا ماں خیمے تو بول کے آدھی ہے ماں صدقے او میرا بولیاں نہ بولن آلا آئے آج پیو دی آنکھیں 9 لاکھ کو لو پانی پیا مگدہ ہے صدقہ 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 جنگیر بھائی اندے ہائے کرو تو میں حکوین دے گم شاجی کر دے وا عزادارو اصغر دی معصوم جی آواز کوئی اتنا درد ہا جو ظالمہ کنڈ کیتی ہے اور رو رہے ہیں اور ایک دوجہ نہ دن اس بچے دا کیڑا قصور ہے اے تجھے بولی بھی نہیں بول سکدا اے جدوں پسرے ساتھ ویکھیا اس ہرمل دے موڑے تے ہاتھ رکھیا اور سکھیا اکتا کلام الحسین جلدی کر شبیر دی کلام نو قطع کر جیڑا کام غازی نہیں کیتا وہ شبیر دا 6 مہینے دا علی کر رہے
हुरमल तीर कमान च रखिया। आगा नसीम अब्बास के दर्जात बुलंद होवे, ओ आदे शियों इतना वजन हा इस तीर दा, अगर ये मारे न बिया उंजी सकीना दे भिरात रख देवे हा असगर दे साह बंद हो जावेना। इस त्रै फल्ला तीर रखिया, इस ओ तीर रखिया जेड़ा जंगल हैवाना ते चलाया जाता। इस गोडी लाई, इस तीर नु छिक दिती, एदा हथ कमिया ते तीर ठट्ठा। इस दूजी बारी फिर कोशिश की, फिर नाकाम। पिछले सादा दे तू तो बड़ा वड्डा तीर अंदाज है, अज तेरा हाथ क्यों कम रहा है? अदा अगर ये गल पुछड़ी तो मेरे नेड़े आ। आदे ओ सामने काली कनात है जिदे नाल एक बीबी है जिंदा हाथ जख्मी पासे थे, मैं तीर नु छिक देना ते हाथ पासे तो चा के आदि ना मार, मेरा 6 महीने दा बचड़ा है। बुलंद हाय करो तो मैं वैन शुरू कर देवा, बुलंद हाय करो मैं वैन शुरू कर देवा। हुरमल तीर कमान च रखिया। चलो एक जुमला मजीद सुन लो, थोड़ी जी आवाज अल्लाह बास वाले वधाओ मैं वेंट करा। जेड़ा बंदा जानदा है कि सैंड रुबाब नू अपने पीऊ दाज तीर कमान दिता, तीर अंदाज पीऊ दी थी आई, ओ खैमे दे बूहे ते पे वेदिए हुरमल तीर नू छिक दिती है ते मां आखे असगर होशियार, असगर इस जालम दा निशाना तू ने, तेरा बाबा हुसैन है। पिंडिया ले हुरमल तीर छड़िया, असगर उछल के गर्दन तीर दे। तीर इतना वजनी हा, असगर दा गल चीर के शबीर दे बाजू चाण लग गए। और बुजुर्ग आदे अगर शबीर दा बाजू ना होवे आ, जिन तीर जावे हा उदाई सकीना दा वीर जावे। सदका सदका मेरी सैन दे पुत्र नु हाय करन वाले हो, सदका ओ सर और मुंह ते मातम करन वाले जवाना ओ शाला मावा बहना नु नसीब हो। अज़ादारो शबीर डिठा, मैं तुहाडे ते सवाल करदा, मैन सवाल दा जवाब दियो। 6 महीने दे बच्चे दा गला कितना सारा होंदा है, कितना सारा गला होंदा है 6 महीने दे बच्चे दा। भाई इशारा कर रहे हैं इतना सारा गला होंदा है। इस तीर मारिया शहजादा अली असगर एक कन तो दूजे कन तक शहीद हो गया शबीर दा बचड़ा। हुसैन डिठा भाई मेरा बाजू अली असगर दी गर्दन नाले, शबीर इन्ना लिल्ला पढ़ के अपना बाजू जुदा कीता ते आसमान दवे क्या दे ले मेरे अल्लाह हुण तेरा दीन बच गया। और मेरे असगर नु तीर लग गया। शबीर बिस्मिल्लाह पढ़ के अगर थक ना हो पे तो एक जुमला होर आख देवा जी। शबीर असगर नु रेत ते रखिया। हुसैन इरादा कीता मैं असगर दे तीर नु गल चो कड्डा, तुहाडी हाय नहीं निकली। हर मरन वाले आखिरी हिचकी शबीर दी झोली च लईए ते हुसैन बड़ा हौसले च रहा, मगर जदों असगर दे गल चो शबीर 3 फल्ला तीर कड्डन लगा, ए वफाई रुबाब दे बचड़े दी हुसैन आदिन असगर दे लब हिले। हुसैन आदिन मैंने इंज लगे मेरे पुत्र को गल कीती है। शबीर आदिन मैं झुकिया ते हौले हौले पिया दइयो बाबा बाबा पुत्र ते मिन्नत लावे, अपनी बांह दा जख्म मेरी मां नू ना विखावे। शबीर सर ते मातम दा हाथ रखो। शबीर आदिन क्यों आदा बाबा मैं मां नाल वादा कर आया, तीर मैं झलसा। शबीर तीर कढ़िया, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अली असगर दियां अखां बंद हो गईयां। शबीर पुत्र नू हाथ ते रखिया, आबाद दा दामन असगर ते करवाया। पहला वैन जिस ते बीबी दी मोहर है। 7 कदम हुसैन खैमे दे पासे, फिर 7 कदम पिछे। बड़े औखे होके सही बड़े औखे होके शबीर खैमे दे बूहे ते इत्थे हाथ रखिया। रुबाब रुबाब तेरा असगर पानी पिया, रुबाब मैं तेरा शुक्रिया अदा करन आया। आदि मौला शुक्रिया अदा करनी तो अली दियां धियां दा कर। मौला मैं तेरी कनीज हाँ सैयद अदा। रुबाब मैं भी जानदा झोलियां वाले पुत्र देने मावां नू बड़े औखे। हुसैन आबा नहीं हटाई तो बीबी आदि किथे मेरा असगर। सैयदा दे रुबाब हुण हौसले नाल मेरी गल सुन, हुण कम 2 रह गए ते दोवे बड़े औखे। आदि मौला हुक्म करो। सैयदा दे 2 काम ने। पहला काम है पुत्र दी लाश चाणी,
تے دوجا کام ہے پتر دی قبر بنانی اتنی ہائے کریا ہے بھائی شام علی ملکہ ساڑے تے راضی جاوے رباب دی جرت ویکھو حسین نوہ دیئے مولا تسی سارے دن دا بھیراواں تے پتران دی لاشاں چاہ کے تھک پے ہو اصغر تسی چاہو تلوار میرے ہاتھ چ دیو بی بی آدھی میں قبر بناواں اگو اگو ربابے پچھو پچھو حسین اللہ دا عرش لیا سیدہ دے رباب قبر نہ بناوے آدھیے کیوں مولا سیدہ دے آن علیہ نسلاک سن ایڈا غریبا ماما تو پترا دیا کرو کرو بلند ہائے کرو سارتے ماتم دا ہاتھ بھی رکھو نا اے تو حسرت عالیہ دی حسین آدھے پتر نو چاہ تلوار میرے ہاتھ چ دے میں پتر دی خبر بناوا آؤ میریاں ماوا بہنا بیٹھی ہیں تو ہاڈے گھر جنہ دے گھر چھوٹی اولادے ایس گل دا فیصلہ کر لو اللہ نہ کریو میرے جوان بھیراواؤ ایک لازہ کسے ماں یا بہن دا چھوٹا بچہ ہو دے تو جدا ہو جاوے جدہ واپس ملے او ماں کنج چین دیئے میں نے ویکھو انج چین دیئے بزرگا دن انج نہیں چین دی انج بھی نہیں چین دی شاہ چند چراغ لیا او جدہ بچہ ماں یا بہن ملے ماں انج چین دیئے قرآن لیا میں سر تے رکھ دینا او جدہ رباب چاہے اصغر دی گردن انج لہ گئی ہے تے رو کے پیا دیئے میں نو معاف کرے یا صاحب العصر والزمان میرا باہر مولا ہے نہ مکان میں نوکرا پتر دی گردن تے مورا کے آدھیے تیرے کھیڈن دی روت ہائی حوصلہ میرا چان حوصلہ اج تا مصائب ہون شروع کیتا ہے اگو اگو حسین پچھو پچھو رباب شبیرہ دن میں کچھ قدمات گیا میں نو اصغر دے ماں دے روون دی آواز دھنائی دیتی ہے حسین دن میں پچھے منہ کیتا ہے اتھائی بزرگا دین شبیرہ دے رباب تو کوف بے گانی ہے ذرا پتر نو رو جھال جھال کے او نہیں ماما دے دیا آئیو پترا دیو آیتے زخمانو وال شہیدہ دیا لاشاں تڑپیاں رباب رو کے پیا دیئے تو سابانیو آپ شریعت دے نئی جرت جو میں سمجھاوا او نئی پیو دفنین دے او نئی پیو ساردہ ماتم دفنین دے او پترانو نئی لاشاں چے صدقہ چاہو ہلکے دماتمی ہاتھ کرا میں آخری 2 منٹ دا ایک بین شبیر تے رباب خیمے دے پچھلے پاس سے آئے رباب اصغر نو چایا شبیر پتر دی قبر بنائی چوتھے اسمان تو جبریل دے اللہ کیا ہے ہوا حسین دے اجازت میں شبیر نو پتر دی خبر بنا دے وا ازاداروں تاریخ دیئے جبریل غازی دیاں شکلہ بنائیاں کربلا آیا قدمات ہاتھ رکھیا دے مولا پچھے ہو نوکران دیا ہوندیا سردار قبرہ نہیں بنیں دے سیدہ دے جبریل اور میں بھلا نالی ماں دا پتر نہیں جتنا جلدی ہو بھی ٹبے کربلا چھوڑ آدھے کیوں مولا سیدہ دے متا غازی سمجھ کے زینب باہرہ ہاتھ نہ پلاؤ بزرگ نے ہاتھ نہ پلاؤ سہارا دیو ماتمی نہ لی دیاں دھیاں دے بزرگا حوصلہ میں سیدہ میں تو پتران دی جاہاں بڑے حوصلے نال ماتم کرے آئے ٹور گیا جبریل شبیر قبر بنائی ہونواری آئی اصغر نو دفن کرن رباب انہا للہ پڑھ کے حسین دے ہتھا دے رکھیا شبیر کربلا دی ریت دے رکھیا ریت گرم آئی اصغر دا جسم نرم آئی ماں پیوے دیئے شبیر ریت باونا شروع کی تھی پیرا تک ریت آئیے ماں وحدی رہیے منویک سانوہ تک ریت آئیے ماں وحدی رہیے شکم تک ریت آئیے ماں وحدی رہیے سینے تک ریت آئیے ماں وحدی رہیے او شاہ چان چراغ لیا جدہ اصغر دا چہرہ بچ گیا ہے ہون ماں کانڈ کر گیا
بی آدھی ہے حسین تو جان تیرا اصغر جان یا حسین یا حسین یا حسین سیدہ میں تیرے تو منگدا مدد میں دے اجازت ہن تیرے پتر دا قتل پڑا شبیر دفنایا میں بول کے دسو مسلمانہ دفن رہن دیتا جڑے نہیں بولے وہ ہاتھ شاہ کے میں دسو جوانہ ہو نہیں دفن نہیں رہن دیتا یارہ محرم دا ڈی چڑیا اینا سار سانگا تے سوار کیتے ایک کمینہ دا مارے 72 آئے اے سارے 71 انہکا دے میں دیکھیا کل ڈیگرے لے خیمے دے پچھلے پاسے ہون قابو کریں جوانان کنٹرول کریں اپنے جذبات میں دیکھیا شبیر پتر دی قبر بنائی آدھے کمیں لبسی آدھے انہیں نہیں لبنا 40 گھوڑے سوار منگاؤ اونا دے ہتھا 40 نیزے دے وہ نیزے زمین اچ مارو جتھے حسین دا پتر حوصلہ برآمد ہوئے سی شاہ چند چراغ علیہ من منبر دی قسمے اے دو 40 گھوڑے سوار ٹریا ہے او دو سکینہ سر تے قرآن رکھیا ہے آدھی ہے میرے اللہ میرا نکا بھرا یا سیدہ آنکھوں تو میں چھوڑ دے ماں ملنگ صحیح حوصلہ کرے آئے اللہ واسطے روز اتنا ماتم کر دیو اے دو 40 گھوڑے سوار ٹرے آئے اینا دے ہاتھی چ نیزے آئے شاہ چند چراغ علیہ اینا نیزے زمین چ مارے زمین چ نہیں رباب دے جگر اچ پہ لگ دے آئے ایک کمینے دا نیزہ بھاری ہویا اے دا حق بنیا اے گھوڑے تو لمحا ریت ہٹاویا اصغر نوچاویا قرآن لیا اس گھوڑے تے بے کے نیزے دی چوج دیتی ہے اصغر نو کے نیزہ تے آیا ہے تے ماں پیا دیئے پیا تارا فجر دا چڑ سی اصغر پہ مرگ بلے سن بولی معمول مطابق سارتے ماتم دا ہاتھ رکھو بی بی آدھی آجا ویلہ لے اسے گئے آجا ویلہ لے سارے ماتم او جھولا تیرا جھولا او کیوں رسے گیا ہے ماں او یا لال واری جاوا سارتے ماتم دا ہاتھ رکھو جڑے علی اصغر دے ماتمیو پتر دی لاش دوے کے پیا دیئے او امڑی نہ رج کے چاہ او بھینا نہ رج کھڑا یا حسین سارتے ماتم او جھولی چولال دے کے سکھی سو دیا نہیں ماوا آجا کرو ماتم آخری وین میں ہر ماتمی اگے ہاتھ بندا ہلکے دا ماتمی سر تے ہاتھ رکھے میری سین پتر دی لاش زمین تے ڈٹھیے تڑپ کے پیا دیئے تو میرا نازنی او ڈہدی گرم یا حسین